ہن تھوڑا دے آگے چلنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ میں ہن جنت دی گل دسن لگا جنت دی گل دسن لگا غور رکھیا جے غور رکھیا جے فرمایا جیڑا بندہ جنوں رب 3 بیٹیاں عطا کر دے وے 3 بیٹیاں عطا کر دے یار جننے آئے ہو جنہاں نو رب نے بیٹیاں عطا کیتیاں نے نصیباں والے ہو اوے بختاں والے ہو سیانے آندے نے بلا بیٹیاں تو کون ڈردا ہے ڈردے تے لوگ انہاں دے نصیبیاں تو نے دعا کر چھڑنا اللہ جنوں بھی بیٹیاں عطا کیتیاں نے رب نصیب بھی اچھے بنا دے وے رب انہاں دے بخت بھی بلند کر دے وے اللہ اللہ میرے پاک پیغمبر فرماندے نے فرمایا جنوں رب نے 3 بیٹیاں عطا کیتیاں 3 بیٹیاں عطا کیتیاں اور دنیا جہان والیو گل سنیا جے فرمایا جیڑا اینا دی تربیت کر دے جیڑا اینا دا خیال رکھ دے اینا دے کھان پین دا اینا دے پہنن دا اینا دے شوق تے ذوق دا خیال کر دے اینا دے نال اچھا حسن سلوک کردا ہے اینا نو پال پوس کے اینا نو دینی تعلیم دلوا کے اینا نو دین دی تعلیم دلوا کے اچھے کرانے وے کے اینا دی شادی کر دیندا اچھے کران دے اندر دیندار کران دے اندر اینا دی شادی کر دیندا آسمان تو آواز آندی ہے آ دنیا جہان دیو لوکو جیڑا بندہ اینا 3 بیٹیاں دی شادی کردا ہے جدوں میرے کول آئے گا فرمایا میں اس بندے نو جہنم تو آزاد کر دینا وا اوے اچھی آنکھوں کملے سبحان اللہ فرمایا اس بندے نو میں جہنم تو آزاد کر دینا وا ہن گل سننا ایتھے گل آ گئی جہنم تو آزاد ہو گیا اللہ ساریاں نو آزاد کر دے وے جہنم تو بچا لوے گناہگار تے اگے ہی بڑے ہاں خطاکار تے اگے ہی بڑے ہاں سیاہکار تے اگے ہی بڑے ہاں ہن اگلی گل سننا ذرا فرمایا میرے آقا فرماندے نے جیڑا بندہ 2 بیٹیاں اوے مختلف روایتاں نے ایک روایت 3 بیٹیاں دا تذکرہ ہے ایک روایت 2 بیٹیاں دا تذکرہ ہے ایک روایت 1 بیٹی دا تذکرہ ہے اور بیٹیاں جنیاں بھی ہون دیاں جنیاں بھی ہون جیڑا انہاں دی پرورش کردا ہے جیڑا انہاں دا خیال رکھدا ہے مینوں یقین رب دی رحمت رب او دا خیال رکھدا ہے رب او دے گھر دا خیال رکھدا ہے رب او دی ہر مشکل دا خیال رکھدا ہے رب او دی ہر ضرورت دا خیال رکھدا ہے کتے بھی رب او دی کانڈ نہیں لگن دیندا اللہ اللہ اور ذرا اگلی گل سننا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے 2 بیٹیاں جیڑا 2 بیٹیاں دی پرورش کردا ہے دینی تعلیم دلواندا ہے اچھے گھرانے ویکھ کے اگے انہاں دیاں شادیاں کر دیندا ہے دین دران اور یاد رکھی میں ایتھے تینوں ایک گل دسنی چاہنا وا خدا دا نائی جڑے ویلے بیٹیاں دی شادی کرنا ہے تے اگے جدوں کرانے وینے دولتاں نہ دیکھیا کر دولتاں نال کرانے نہیں وسیا کر دے اے نہ دولتاں نال دنیا دے مال و متاع نال کرانے نہیں وس دے گھر وس دے نے تے رب رحمان دے دین نال وس دے نے او کرانے وس دے نے تے رب دے قرآن نال وس دے نے اللہ دین نال اسلام نال کرانے وسیا کر دے نے اللہ اس واسطے دین ویکھیا کر اور کوئی حرج نہیں جے کتے دین دے نال دولتاں بھی ہون تے کڈی
سونی گل ہے سونے تے سواگا ہو جاندا ہے فرمایا شادی کر دیندا ہے میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوے گا اللہ پاک ایسے خوش نصیب نو جنت دا داخلہ عطا کر دین گے جنت دا داخلہ رب اونوں جنت دا داخلہ عطا کر دین گے جڑا بندہ اگلی گل سن میرے آقا فرماندے نے فرمایا صرف جنت نہیں بلکہ اللہ پاک اونوں جنت چے حضور دا ساتھ بھی نصیب کر دین گے جنت چے حضور دا ساتھ بھی مل جائے گا حضور دا گوانڈ بھی مل جائے گا ہائے میرے اللہ گوانڈ تے ملے گا ایتھے بھی تے گوانڈی ہمسائے ہیں نے درمیان چے کنداں ہوندیاں نے درمیان چے دیواراں ہوندیاں نے فیکٹری والا فیکٹری دے نال تے لوگ آندے نے ہمسایا دکان والا دکان والے دے نال درمیان چے کندے دیوارے لوگ آندے نے ہمسایا اور ایک گھر دوسرے گھر دا نال نال انہاں دا دروازہ لوگ آندے نے اے ہمسایا اللہ سونیا اوتھے کیویں دا گوانڈ ملے گا تے میرے آقا فرماندے نے اے میرا ہمسایا انج ہوے گا اے میرے نال انج ہوے گا جویں اے دو انگلاں نال نال نے ادھر میرے وقت تک نظر آ فرمایا جویں دو انگلاں نال نال نے ایویں جنت میرے نال ہوے گا ایویں میرا گوانڈی ہوے گا اللہ اللہ اور ایک گل ہور بھی سننا دلا اور کائنات دے اندر ہر بندہ تقریباً خواہش کر دے اللہ مینوں پتر عطا کر دے اللہ مینوں بیٹے عطا کر دے اللہ بیٹیاں دی خواہش کردے نظر آوندا ہے ہر بندہ بیٹیاں دی خواہش کردا نظر آوندا ہے اور گھٹ ایسے لوگ نے جڑے بیٹیاں دی خواہش کردے نے بیٹیاں دی خواہش گھٹ ایسے لوگ نے جڑے بیٹیاں دی تڑپ رکھدے نے پر میں صدقے جاواں رحمان دیاں تقسیمات دو آنا قرآن سن لے رب نے نہ بیٹیاں نو کیویں کر کے سیو کر دیتا ہے رب نے انہاں تیرے واسطے کیویں کر کے ذخیرہ کر دیتا ہے آسمان تو آواز ہوندی ہے فرمایا المال والبنون زینۃ الحیات الدنیا والباقیات الصالحات اس جملے تے غور کرنا جے فرمایا والباقیات الصالحات والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا سبحان اللہ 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 فرماندے نے مال تے بیٹے اے دنیا دی زندگی دی زینت نے اے دنیا دیاں سجاوٹاں نے اے دنیا دی شوق شواق ہے اے جڑا مال ہے تے جڑے پتر نے اے دنیا دی زینت ہویا کردے نے اللہ اگلی گل سننا اللہ جی بیٹیاں دا تذکرہ کیتا جے تے دھیاں دا کیوں نہیں جے کیتا اے میرے اللہ اے آخر دنیا چے بیٹے بھی ہوندے نے بیٹیاں بھی ہوندیاں نے بیٹیاں کدھر جان گیاں آسمان تو آواز آوندی او قرآن تھوڑا دے اگے پڑھو نا مسئلے حل ہو جان گے فرمایا بیٹیاں نو میں دنیا دی زینت بنا دیتا ہے تے بیٹیاں ذرا اچھے رتبے تے ہون گیاں بیٹیاں ذرا اچھے مقام تے ہون گیاں اللہ فرماندے نے والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا باقیات صالحات یعنی بیٹیاں تواڈے رب دے ہاں ثواب دی طرح نے
ثواب دی امید نال اوے زیادہ ثواب دی روح نال بیٹیاں زیادہ اچھیاں نے کی معنی بنے گا؟ فرمایا اسی دھیاں نو انہاں دی خدمت کرم دی وجہ، انہاں دا احترام کرم دی وجہ تو، انہاں نال پیار کرم دی وجہ تو اسی تواڈے واسطے ایک ایک پیار دے بدلے آخرت چ اجر ذخیرہ کر دے جاواں گے۔ اسی تواڈے لئی انہاں دے ہر چیز نو آخرت چ ذخیرہ کر